معراج دا جو لفظی معنی ہے عروج یعنی بلندی. معراج عروج وچ مشتق ہے اور عروج دا معنی ہے بلندی. یاد رکھو ویسے تے رب ذوالجلال نے 1,00,000 تے کم و بیش 24,000 نبی دنیا جلوہ گر فرمائے اور ہر پیغمبر نو اللہ نے معراج دا شرف عطا فرمایا. آدم علیہ السلام تا عیسیٰ علیہ السلام جتنے نبی آئے نے اللہ نے معراج دا شرف ہر نبی نو نصیب کیتا ہے. لیکن جس قسم دا معراج جیسا عظمتاں والا شانہ والا معراج اللہ پاک نے ساڈے ایمانہ دے والی و مولا عقائد و جہاں سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نو عنایت فرمایا، ایسا معراج کسی اور نبی دے حصے سے نہیں آیا. حضور دی ذات بے مثال، حضور دی شان بے مثال، حضور دے معجزات بے مثال، حضور دی معراج بے مثال. جس ادا چ ویکھو، جس پہلو وچ ویکھو، کملی والا نبیاں دی صف وچوں شان بے مثالی دا مالک نظر آئے. حضور دی ہر ادا بے مثال، حضور دی ہر شان بے مثال. میرے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی معراج بھی سارے انبیاء تو بے مثال. ویسے حضور دی ذات دیاں 3 جیتاں، بشریت مصطفیٰ، دوسرا نورانیت مصطفیٰ اور تیسرا حقیقت مصطفیٰ. یعنی حضور دی مقدس ذات دیاں 3 جیتاں نے تے میرے آقا علیہ السلام دی ہر جیت نو اللہ نے معراج عطا فرمایا. بشریت مصطفیٰ نو جڑا معراج ہویا وہ مسجد حرام تو لے کے مسجد اقصیٰ تک، یہ ہے بشریت مصطفیٰ دا معراج. اور مسجد اقصیٰ تو لے کے سدرۃ المنتہا تک یہ ہے نورانیت مصطفیٰ دا معراج. اور سدرۃ المنتہا تو لے کے مکان و مکان تک یہ ہے حقیقت مصطفیٰ دا معراج. یعنی حضور دی ہر جیت نو اللہ نے معراج دا شرف عطا فرمایا. میرے آقا کریم علیہ السلام نو شان بشریت یعنی ظاہری اعتبار نال ابو جال نے ویکھا، حضور ابو جال نے حضور نو بشریت وچ ویکھا اور صدیق اکبر نے حضور نو نورانیت وچ ویکھا. اور حقیقت مصطفیٰ نو صرف خدا جانتا ہے. اس واسطے میرے آقا علیہ السلام فرماتے ہیں لم یعرفنی حقیقتا غیر ربی، فرمایا میری حقیقت نو میرے خدا تو سوا کوئی نہیں جاندا، صرف حقیقت مصطفیٰ نو خدا جاندا ہے. میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دی ہر جیت نو اللہ نے شرف معراج نال مالا مال فرمایا. اور یہ بھی یاد رکھو کئی لوگوں نو اتنے شائبہ لگدا ہے، وہ سمجھتے ہیں کہ حضور دا اے معراج جسمانی معراج نہیں سی، روحانی معراج سی. اسی الحمدللہ ساڈا سنیاں دا عقیدہ بڑا باکمال، اسی روحانی معراج دے بھی قائل ہاں، جسمانی معراج نو بھی منن والے ہیں. علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ نے بڑی تصریح دے نال بڑی وضاحت دے نال نقل فرمایا ہے اور لکھن والی شخصیت ایڈی باکمال ہے. شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ جدوں ہی مدینہ پاک حاضر ہوندے نے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم دے مقدس دربار گہربار حضور دے روضہ منورہ دی آپ داڑھی شریف دے والا نال صفائی کرتے. ایڈی وڈی شمع واسطے دیوانہ بھی ایڈا ہی بے مثال، پروانہ بھی ایڈا باکمال ہونا چاہیے. او شخصیت علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں کہ میرے آقا کریم علیہ السلام اللہ نے 34 بار معراج روحانی نال مالا مال فرمایا. یعنی خواب دے اندر روحانی طور تے حضور نو کتنی مرتبہ معراج ہویا؟ 34 بار. اور ایک بار جڑا 27ویں ہویا اے میرے مصطفیٰ دا جسمانی معراج. اسی روحانی معراج نو بھی مننے ہاں تے جسمانی معراج نو بھی مننے ہاں. میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دی شانہ عظمتاں کمالات معجزات معراج جس اعتبار نال ویکھو دنیا حیران ہو جائے گی کہ اتنی شانہ دا مالک پوری کائنات دے تو افضل انبیاء نے اور انبیاء دی جماعت وچوں جتنے بھی لوگ نے برگزیدہ نے با کمال لوگ نے ان سارے با کمال لوگاں دے اگر کمالات اکٹھے کیتے جان تے سارے شانہ سارے کمالات ذات مصطفیٰ وچ نظر آتے. تیری صورت تیری سیرت زمانے سے نرالی ہے، تیری ہر ہر ادا پیارے دلیل بے مثالی ہے. اور حضور دی ہر ادا خواہ و معراج والی ادا ہوئے، میلاد والی ادا ہوئے، میرے مصطفیٰ دی ہجرت والی ادا ہوئے، حضور دے معجزات والی ادا ہوئے، ساریاں اداواں ہی بے مثال نے. اس واسطے ساڈے امام نے بڑا خوبصورت ترجمہ فرمایا. آپ ارشاد فرماندے نے تیری ہر ادا پہ ہے جاں فدا،
گل چنگی لگے تے بولو سبحان اللہ. تیری ہر ادا پہ ہے جان فدا، تیری ہر ادا نے مزہ دیا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ. پڑھیے کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ. تیرے خالق کے حسن و ادا کی قسم، تیری ہر ادا پہ ہے جان فدا. ہر ادا حضور دی بے مثال ہے. اسی طرح معراج دا معجزہ اتنا با کمال ہے. ویسے میں ایک عرض کرنا، معراج رب نے کیوں کروائی؟ ادیاں حقیقی حکمتاں تے میرا خدا جانے یا دا مصطفیٰ جانے. لیکن علماء کرام نے جڑی اپنی محبت دے نال اپنے علم دی روشنی دے اندر جو معراج دیاں حکمتاں بیان کیتیاں نے، ایک دو حکمتاں سنو. آدم علیہ السلام تا لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی جلوہ گر ہوئے تے ہر نبی نے اللہ دے ہون دا اعلان کیتا ہے. اپنی امت نو، اپنی قوماں نو نبی دس دے لوگو خدا ہے، اللہ وحدہ لا شریک ہے. یعنی یہ نہیں ہے کہ معاذ اللہ دنیا اپنے آپ بن گئی، ان دے بناون والا خالق و مالک موجود ہے. اچھی بولو سبحان اللہ. ہر نبی نے اللہ دی وحدانیت کا اعلان فرمایا، لیکن اسی بڑے ہی ادب و احترام نال، بڑی عاجزی دے نال سب تو پہلے پیغمبر، پہلے نبی جنہاں نو رب نے اپنے ہتھاں نال بنایا، آدم علیہ السلام ہے. خلقت بیدی، حدیث پاک دے لفظ نے. آدم علیہ السلام دی بارگاہ چ میں بڑے ادب و احترام نال عرض کرنا، عالم تخیلات دے اندر، اے بابا آدم تانوں اللہ نے مسجود ملائکہ بنایا، تانوں رب ذوالجلال نے اپنے ہتھاں نال بنا کے اسماء دا علم عطا فرمایا. علم آدم الاسماء کلہا، سارے اسماء دا علم عطا فرمایا. بنی نو انسانیت بابا تے باپ تانوں بنایا. پیارے آدم علیہ السلام تسی واحد اور پہلے شخص ہو جڑے زمین تے اترے سب تو پہلے. تے تواڈے آن تو بعد پھر تساں اپنے اولاد نو، اپنے منن والےاں نو دسیا کہ اللہ ہے، اڑمناں نو بھی دسیا کہ اللہ ہے. بڑے ادب نال عرض کرنے آ، اے پیارے آدم علیہ السلام تسی جو رب دے ہون دا اعلان کیتا ہے تے کیا رب نو ویکھے؟ اللہ دے ہون دا جو اعلان کیتا ہے رب نو ویکھ کے اعلان کیتا ہے؟ آدم علیہ السلام نے انکار سر ہلایا. آپ فرماتے ہیں نہیں، رب دے ہون دا اعلان کیتا ہے لیکن اسی ویکھیا نہیں کہ رب ہے. اسی بھی مننے ہاں بحمداللہ تعالی، کیونکہ سانو اسی زبان مصطفیٰ وچ سنے ہیں من خدا را طریقے میں شناسم خدا محمد است. اسی تائیں مننے ہاں کہ میرے مصطفیٰ نے فرمایا خدا ہے. آدم علیہ السلام آپ دی بارگاہ جدوں عرض کریے کہ تسا رب نو ویکھیا ہے پھر اعلان کیتا ہے؟ آپ فرماتے نے ویکھیا تے نہیں تے حضور پھر اعلان کیوں کیتا ہے؟ آپ فرماتے نے میں جبرائیل علیہ السلام کو سنیا کہ خدا ہے پھر اعلان کیتا. چلو اس تو بعد اسی نوح علیہ السلام دی بارگاہ چ عرض کرنے، اللہ دے پیارے پیغمبر نوح علیہ السلام تسی 950 سال تک، کتنے سو سال میں 950 سال تسی دنیا نو وحدانیت دا درس دیندے رہے. اللہ ہے، اللہ ہے، کائنات نو دس دے رہے. کس بات دا اعلان کیتا؟ ایو اعلان کر دے رہے، هو اللہ الذی لا الہ الا ہو. اللہ دے پیارے پیغمبر نے 950 سال بعد فرمایا، قرآن اعلان کر دے، انا ارسلنا نوحا الی قومہ فلبث فیہم الف سنۃ الا 50 عاما. اللہ دے پیارے پیغمبر نوح علیہ السلام نے 950 سال بعد فرمایا، دنیا نو دس دے رہے، اپنے انو بیگانیاں نو اعلان کر دے رہے، لوگوں من جاؤ رب ذوالجلال نے کائنات بنائی ہے، پوری کائنات کا خالق ہے. میں بڑے ادب نال اللہ دے پیارے پیغمبر نوح علیہ السلام دی بارگاہ وچ بھی عرض کرنا، نوح علیہ السلام ایک دو دن نہیں، ایک سال دو سال، ایک دو صدیاں نہیں، تسی 9.5 صدیاں 950 سال دنیا نو دسیا رب ہے، رب ہے. ذرا اتنا تے اعلان کرو، کیا رب نو ویکھے؟ تسی جو رب دے ہون دا اعلان کیتا ہے رب نو ویکھے؟ تے نوح علیہ السلام نے فرمایا نہیں، رب نو ویکھیا کوئی نہیں، رب دا دیدار نہیں کر سکے. اعلان ضرور کیتے نے. تے تسی جو اتنا بڑا اتنا تکڑا اعلان کیتا رب ہے، چلو کندے کول سن کے دسے؟ آپ نے فرمایا میں بھی جبرائیل علیہ السلام کو سن کے دسیا رب وحدہ لا شریک. بولیے سبحان اللہ. ویکھیا آپ نے بھی کوئی نہیں. چلو ہن اگے چلنے اسی حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر جد الانبیاء نے کم و بیش 70,000 یا 40,000 نبی تے جنہوں نے رب نے باپ بنایا، اتنے با کمال نبی.
اللہ رب العالمین دے پیارے پیغمبر ابراہیم علیہ السلام بڑی عظمت بڑی شان دے مالک آپ دی بارگاہ دے اندر بھی بڑے ادب و احترام دے نال میں عرض کرنا اے جد الانبیاء ابراہیم علیہ السلام تانوں اللہ نے اپنا خلیل بنایا تے بیلی بیلیاں کو پردہ تے نہیں نہ کر دے تانوں رب نے اپنا خلیل بنایا اللہ خالق کائنات دے نام تے تسی 2000 2500 3 4000 اکے وقت اپنیاں بکریاں بھی قربان کر چھڑیاں اتنے بڑے ایڑ تے ریوڑ اونٹاں دے گھوڑیاں دے بیلاں دے بکریاں دے ریوڑ بھی اپنے رب دے نام تو فدا کر چھڑے اے پیارے ابراہیم علیہ السلام تانوں رب نال اتنی محبت ہوئی کہ اپنی جان دا نذرانہ بھی اللہ دے راستے وچ پیش کر چھڑیا آگ دے اندر چلے گئے اس نمرود بدبخت دی چیخاں دے اندر اپنی جان دی پرواہ کو نہیں کیتی کدے پیار دی خاطر اللہ وحدہ لا شریک دی محبت دی خاطر اے پیارے ابراہیم علیہ السلام اللہ خالق کائنات نے تانوں بڑھاپے دے اندر بیٹا عطا فرمایا تسی منگدے رہے رب ہب لی من الصالحین اے رب ذوالجلال دے پیارے خلیل تانوں اللہ نے بڑھاپے دے اندر پتر جی عظیم نعمت عطا فرمائی پھر رب کائنات نے خواب دے اندر فرمایا پیارے ابراہیم قربانی پیش کر تساں اللہ خالق کائنات دے نام دے اپنے بیٹے دے گلے تے بھی چھری چلائی بولو سبحان اللہ اے پیارے ابراہیم علیہ السلام تسی اپنے رب دی محبت دے اندر اپنا وطن بھی قربان کر چھڑیا اولاد بھی قربان کیتی جان دا نذرانہ بھی پیش کیتا مال دی قربانی تمہیں پیچھے نہیں ہٹ پائے میں بڑے ادب دے نال رب دے خلیل دی بارگاہ دے اندر عرض کرنا پیارے ابراہیم علیہ السلام کیا تساں خدا نو ویکھیا اے اتنیاں قربانیاں بے ڈٹھیاں کیا رب نے اپنا دیدار کروایا تانوں آپ نے فرمایا سب کچھ قربان ضرور کیتا ہے پر رب نظر نہیں آیا اللہ نے ویکھیا کوئی نہیں دنیا نو دس دے رہے ہیں کہ رب ہے جی بولیے سبحان اللہ دوستانی ایسی بڑے ادب دے نال اللہ دے خلیل دی بارگاہ وچ عرض کرنے آ پیاری ابراہیم علیہ السلام اے رب ذوالجلال دی ذات دے متعلق تساں کدے کول سنیا تے آپ نے فرمایا مینوں بھی جبرائیل علیہ السلام نے دسیا وحی لے کے جبرائیل علیہ السلام آندے رہے آؤ چلیے میری سرکار دے غلاموں اسی رب ذوالجلال دے پیارے پیغمبر موسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہونے عرض کرنے پیارے موسیٰ علیہ السلام تسی تے فرعون دے گھر دے اندر پلے بڑے نوجوان ہوئے او دے خزانیاں دے وچ رہن والے او دے محلات وچ رہن والے پر اے تے دس دیو جدوں جوان ہوئے تسی فرعون دے خلاف جنگ بھی کیتی معجزات دا اظہار بھی کیتا میں بڑے ادب دے نال اینا پوچھنا تسی پلے تے فرعون دے گھر مگر او دے سامنے رب ذوالجلال دی وحدانیت دا اعلان فرمایا فرعون دے گھر پلے او دے خزانے تے پلے تے جدوں جوان ہو گئے تے پھر اللہ نے نبوت عطا فرمائی فرعون دے سامنے تسی اللہ دی وحدانیت دا اعلان کرتے رہے قوم بنی اسرائیل نو دس دے رب ہے کیا تسی رب نو ویکھے ایڈا تکڑا اعلان کوئی چھوٹی جی بات تے نہیں نا کہ رب ذوالجلال دا اعلان کر دینا اللہ ہے یہ تو ویکھے ہی کوئی نہیں کسی موسیٰ علیہ السلام نے بھی بڑے پیار دے نال دسیا اے سوال کرن والے ہو میں رب ذوالجلال دی وحدانیت دا اعلان کردا رہیا او دی خاطر میں فرعون دی مخالفت بھی مول نہیں قوم میری مخالف ہو گئی قوم نے مینوں تکلیفاں بھی دتیاں بڑے میرے خلاف بھی ہوئے میرے خلاف عل میں بغاوت بھی بلند کیتا پر میں اللہ دی وحدانیت دا اعلان ہر میدان دے اندر ہر پہاڑ دی چوٹی ہر قوم دے اجتماع دے اندر کردا رہیا میں بڑے ادب دے نال عرض کرنا اے پیارے موسیٰ علیہ السلام تسی جو اللہ دی وحدانیت دا اعلان فرمایا ہے کیا رب ذوالجلال دا دیدار بھی کیتا ہے تسی جو اعلان کیتا ہے کہ کیا اللہ نے ویکھیا ہے موسیٰ علیہ السلام نے سانوں یہ دسیا نہیں اللہ نے ویکھیا کوئی بلکہ میں تے کلام ضرور سنیا رب دا تے کلام سن کے میرے ذہن دے اندر جڑی التجا مچلی سی ایک پیغمبرانہ صدا کیتی سی رب آرنی انظر الیک رب آرنی انظر الیک میں اس دیدار دی خاطر 40 روزے رکھے سن بولو سبحان اللہ نے ویکھن دی خاطر 40 روزے رکھے میں اس دیدار دی خاطر چلا کشی بھی کیتی نواں لباس بھی پہنیا میں نہ دھو کے خوشبودار ہو کے اللہ دی بارگاہ چ حاضر ہویا سی تے پھر میں عرض کیتی رب آرنی مولا میں جو تیری وحدانیت دا اعلان کر رہی ہوں کہ ساڈا رب ہے اپنا بکھا تے صحیح تاکہ پتہ چل جائے کہ میں اللہ دا دیدار کر کے آیا موسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر
جدوں میں بڑے ادب و احترام نال عرض کیتی اللہ دے پیارے کلیم تساں وی رب ذوالجلال دی وحدانیت دا اعلان فرمایا، فرعون جے عظیم تے بدبخت بادشاہ دی ٹکر بھی موڑ لئی، مخالفت موڑ لے کے بھی تسی اللہ دا اعلان کر دے رہے کیا رب ذوالجلال نو تکیا ہے؟ آپ فرما دے نے میں تے التجاواں بھی کیتیاں، اللہ دی بارگاہ دے اندر فریاداں بھی کیتیاں، چلا کشیاں بھی کیتیاں، پر رب نظر نہیں آیا۔ تے پھر تساں اللہ دے ہون دا اعلان کیویں فرمایا؟ اللہ دے پیارے پیغمبر موسیٰ علیہ السلام فرما دے نے تکیا تے کوئی نہیں، سنیا ضرور ہے۔ جبرائیل علیہ السلام نے آن کے دسیا کہ اللہ دی وحدانیت دا اعلان کرو۔ جبرائیل علیہ السلام میرے کو وحی لے کے آدھے کہ رب ہے، میں اللہ نو ویکھیا کوئی نہیں، صرف سن کے اعلان کیتا ہے۔ چلو حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دی بارگاہ چ حاضر ہونے، بڑے با کمال پیغمبر نے جنہ دی کمالات دا شاہد اللہ دا قرآن ہے، بولیے سبحان اللہ۔ بڑے ادب و احترام دے نال عرض کیتی ہے پیارے عیسیٰ علیہ السلام تانوں رب ذوالجلال نے اتنے کمالات دا مالک بنایا، اگر مٹی دا پرندہ بنا کے پھونک مارو فضاواں دے اندر اڑدا نظر آئے گا۔ اتنے کمالات دا مالک بنایا کہ تسی ٹھڈا مارو ہزاراں سال دا مردہ زندہ ہو کے قبروں باہر آ جاوے۔ اتنے کمالات دا مالک بنایا جدی مادر ذات اکھیاں بھی کوئی نہیں، اکھیاں دے اندر ٹیڑا بھی کوئی نہیں، جے تسی انگلی پھیرو تے اللہ کریم انہوں نظر عطا فرما دیندا ہے۔ اتنے با کمال نبی کہ امت گھر چ جو کھانا کھا کے آندی سی، عیسیٰ علیہ السلام اپنے دربار سے بیٹھ کے دس دن سن فلاں چیز کھا کے آئے ہو، فلاں چھپا کے آئے ہیں۔ اتنے با کمال نبی اسی عرض کرنے ہیں پیارے نبی تو اللہ نے اتنے کمالات دیتے، اے سارے کمالات دے باوجود صرف اتنا بڑے ادب نال ساڈی التجا ہے کیا تساں رب نو ویکھے؟ بولیے سبحان اللہ۔ عیسیٰ علیہ السلام نے بھی سانو ایو دسیا لوگو میں رب نو ویکھیا کوئی نہیں، ان ڈٹھے خدا دا اعلان کیتا ہے کہ رب ہے۔ چلو سنیا کندے کو فرما دے نے مینوں بھی جبرائیل علیہ السلام وحی لے کے آندے رہے کہ اللہ ہے، بولیے سبحان اللہ۔ آئیے میری سرکار دے غلاموں، آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی دی بارگاہ دے اندر جدو نبیاں دا دروازہ کھٹکھٹائیے سوال لیو پیش کرنے آ، اے رب ذوالجلال دے با کمال انبیاء کرام اسی تواڈے کمالات نو بھی مننے آ، تواڈیاں عزتاں تے عظمتاں دے بھی قائل آں، اسی منن والے آں، تواڈی بارگاہ دے اندر سر نو جھکان والے آں، پر اسی اتنا عرض کرنے آ کیا کسے پیغمبر نے میرے رب ذوالجلال دا دیدار کیتا ہے؟ ہر نبی نے انکار سر ہلایا کہ اللہ نو تکیا کوئی نہیں، اعلان ضرور کر دے رہے ہیں، جبرائیل آ کے دستاریہ سی اعلان کر دے رہے۔ آؤ میری سرکار دے غلاموں، جدو سی رب ذوالجلال دے آخر الزمان پیغمبر کائنات دے والی و مختار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر بڑے ادب دے نال سر جھکا کے بڑی عاجزی دے نال ہاتھ بن کے عرض کرنے آ، فداک امی و ابی یا رسول اللہ، اے مدینے دے لاڑیا ساڈے ماں باپ تواڈے نام تو قربان ہو جان۔ کملی والیاں ہر پیغمبر نے سانو بھی یو دسیا سی اللہ دی وحدانیت دا اعلان ضرور کیتا ہے، مگر رب نو تکیا کوئی نہیں۔ سونیا سی یہ عرض کرنے آ کیا تساں وی تے اللہ دے ہون دا اعلان کیتا؟ صفا دی چوٹی تے چڑھ کے فرمایا لا الہ الا اللہ۔ حضور تسامی تے اعلان فرمایا کہ اللہ ہے، اللہ وحدہ لا شریک۔ اے کملی والے آقا کیا تسی بھی باقی انبیاء کرام دی طرح ان ڈٹھیاں اعلان کر دے رہے کہ رب ہے رب ہے، لیکن میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا میرے غلاموں ہر نبی نے اللہ دی وحدانیت دا اعلان جبرائیل کو سن کے اعلان کیتا ہے، میں مصطفیٰ نے صرف سن کے نہیں اللہ نو ویکھ کے اللہ دے ہون دا اعلان کیتا ہے۔ ہر نبی نے تکیا کوئی نہیں، لیکن میں مصطفیٰ نے اللہ دا دیدار رأیت ربی فی احسن صورتن، ایڈی سونی صورت رب نو تک کے رب دا اعلان کیتا ہے رب ہے۔